ہاں جی، پی جائی دا۔ کڈھ لیا سارا کچھ؟ ہاں جی، سارا کچھ کڈھ لیا۔ کی کی کڈھیا؟ ہیں؟ تسیں کی کڈھاؤنا وا؟ میں چپس کڈھیا وا، سموسیاں کڈھیاں، ٹکیاں کڈھیاں۔ تے ایہو ای کڈھاؤنا، میں کیہڑا تیرے کول پیٹی کڈھاؤنی گھروں؟ میں کہیا اوہدا گھر دی کوئی نالی بند ہوئی ہووے، اوہ کڈھانی ہووے میرے کولوں۔ کی لینا اوہ دسو مینوں۔ نالی تے نہیں، وڈا گٹر بند آ، جے کڈھنا وا تے آ جا۔ چلو آؤ، ایہہ تے کم میں تہاڈا مکا آواں۔ وڈا گٹر بند اے، تہاڈا چھوٹے گٹر والا کوئی کم نہیں، وڈے گٹر آ سب دے۔ آ کھان پین والی ریڑھی تے توں گٹراں والی گل شروع کرتی ویرے، توں ویکھ لا ہن۔ واہ، مینوں پچھن ڈئی اے کی کڈھیا وا، تینوں میں دسن ڈیا میں کی کڈھیا وا۔ چپس ہیگے چپس؟ ایہہ چپس ای آ، ہور کی میں لچھے لائے آ؟ نہیں۔ ایہہ لچھے لائے آ میں، چپس ای آ۔ نہیں، نہیں۔ بھئی گاہک اوہ فرش تے پاؤن والے چپس دی پچھن ڈئی آں، اوہ ہیگا؟ فرش نہیں پائی دا چپس۔ میں بلڈنگ مٹیریل دی دکان کھولی اے، ریڑھی لائی اے، تینوں نہیں پتا لگدا؟ سلیم چسکا پوائنٹ، ایہہ چسکا پوائنٹ آ، ایہہ چسکا پوائنٹ آ۔ نہیں، میں کہیا شاید ایہہ چپس ہیگی تے اوہ وی چپس ہونی آ۔ اوئے، اوہ چپس بلڈنگ مٹیریل کول ہوندی بی بی، آ کے ویکھی دا ہوندا، کہی دا ہوندا چپس دے دیو، سموسیاں دے دیو، اینے دے دیو، گاہک تے ایہہ کہندا، توں آ کے مینوں پچھن ڈئی اے کی کی کڈھیا وا۔ ہور کی کی اے؟ ہیں؟ ہور میں کہیا کی کی اے تیرے کول؟ تینوں کی کی چاہیدا وا؟ توں دسیں گا نا۔ نالے پراندے آ میرے کول، لیلن دیاں جتیاں وا میرے کول۔ دو جوڑے جتیاں دے کر دے، چار ناڑے کر دے تے ایہو جیہا کیہڑا کم کیتا تے تینوں جتیاں دی لوڑ پے گئی؟ ہیں؟ آپے توں کہن ڈیا میرے کول جتیاں وا، ناڑے پراندے آ۔ فرائی کرانیاں وا، تل کے دیاں؟ وی املی آلو بخارے دا شربت وی رکھیا توں؟ نہیں، ایہہ کیچ اپ آ۔ Ketchup? آہو۔ خیر آ، ایڈا وڈا ای بھر لیا توں تے۔ کم آ میرا ماشاءاللہ، دو تن بوتلاں میریاں دیہاڑی دیاں لگ جاندیاں نیں، میں 400، 500 ٹکی ویچن ڈیا واں۔ نہیں، کم آ تیرا، کیچپ بندہ کنی کو پا دیندا وا؟ بوتل توں انج بھری آ کہ جیویں توں میرے کول سودا لینا نا جس ویلے۔ مینوں توں انج لگدا وی توں گاہک نوں سودا دے کے کیچپ گاہک دے اُتے پانا، جنا توں اکٹھا کر لیا۔ تے خوش ہو جاندا گاہک۔ جدوں میں سودا تینوں دینا نا، تے تینوں میں ویکھیں نال کیچپ دینی اے، تے توں 4-5 دیہاڑے گھر وی پکوڑے کڈھ کے اوس کیچپ نال کھانے آ۔ سہارا گاہک نے تے خوش ہونا، اودوں تے کیچپ پانا، اوہنے تلکدیاں پھرنا تے اوہنے خوش ہونا ای آ۔ میں اوہنوں کیچپ پا کے دینی اے، اوہنوں میں گریس دینی اے، موبل آئل دینا، جیہدے تے اوہنے تلکدا پھرنا، یا کیلے دا چھلکا تھلے رکھ دتا، اوہدے تے تلک گیا۔ کجھ لینا وا تے دسو مینوں۔ آ ریڑھی چارج کر لا پہلاں۔ ایہہ لائٹ آ بی بی، ریڑھی چارج کر لے۔ بیٹری یار، اوساکا دی۔ توں لائٹ ہوندی اے، اوساکا دی بیٹری ہوندی اے۔ او کاکا، صبر کر۔ توں گھروں چارج ہو کے آئی اے نا، مینوں نہ دس کہ چارج ہونی، میں بیٹری رکھی اے نا، میں آپے چارج کر لوں۔ اوساکا دی نا سب توں اچھی بیٹری ہوندی۔ اوہ ہوئے گی۔ ہیلو شاکا، اوساکا بیٹری۔ او پٹاکا، چھڈ دے اس گل نوں۔ تیرا تے لتھا ای جھاکا، اوساکا بیٹری۔ جھاکا میرا کی لتھیا؟ میں مطلب تیری بانہہ پھڑ لئی اے؟ میری توں بانہہ پھڑ کے تے وکھا، میرا بندہ ڈی ایس پی اے۔ او بس کر دے، ایڈا توں لے کے پھرن ڈئی تے ایتھے آ کے گلیاں چ توں پھرنا وا۔ اوہ وڈیاں گڈیاں چ پھردیاں نیں، کوئی گل نوں بدل لے، بدل لے گل نوں۔ نہیں۔ مینوں متاثر نہ کر، غریب دے اُتے رعب نہ پایا کرو۔ اوہ تہانوں پتا نا کہ ریڑھی والے نے کیہڑا جا کے پتا کرنا کیہدی زنانی۔ رہن دے، گلیاں چ پھرن ڈئی۔ ڈی ایس پی دی۔ بس چھڈ دے توں۔ بس میں تینوں کہیا نا، مینوں ایہو جیہی گل نہ چاہیدی۔ چل جا اپنا کم کر، کوئی کھانا پینا تے کھا، نہیں تے جا اپنا راہ لے۔ چپس گرم آ؟ آہو تے گرم آ۔ تے ٹھنڈے ای رکھے؟ ٹھنڈے میں کیوں رکھے آ؟ اپنا رول۔ میں تینوں رول دینا وا، جیندا توں کم کرن ڈئی اے۔ رول ہے کدھر، نظر آیا تینوں رول؟ آ لمبے لمبے کی پئے؟ آہ کی سموسیاں؟ آہو، سموسیاں وا، نظر نہیں آن ڈئیاں؟ ایہہ کی سموسیاں تے گھر والیاں؟ آہو، گھر والیاں وا۔ تے بہتیاں نکیاں نیں، نکیاں نکیاں ویاہتیاں ہیں۔ تے اج کل دا تے عام عورتاں دا وی ایہی حال اے۔ اج کل کدوں 6 فٹ دیاں عورتاں 5 فٹ 4 انچ دیاں آؤن ڈئیاں، ایڈی ایڈیاں ای آن ڈئیاں نیں، ٹیڈی بکریاں جیہیاں۔ اپنا وی قد ویکھ لے نا توں کڈا وا، ایس توں اگے قد ای نہیں ہونا آ۔ نہیں، میں کہیا وی ایہہ بہتیاں چھوٹیاں وے، ایڈیاں نکیاں نکیاں ویاہتیاں۔ اوہ ویاہ نہیں دتیاں، کڈھیاں نیں 10 روپے دی اک، لوک اج کل ایہہ کھاندے آ۔ ایہہ تاں واسطے ایہہ کڈھی دیاں نیں بہتیاں۔ ایہناں چ وی اوہ کچھ پیندا جو سموسیاں چ پیندا؟ ایہدے چ وی اوہی پیندا، آلو والی، چکن والیاں وی ہوندیاں، آلو والیاں وی ہوندیاں، ویجیٹیبل والیاں وی ہوندیاں۔ پر مینوں تاں وڈے سموسے چاہیدے آ۔ وڈے سموسے؟ ہاں۔ وڈے سموسے اسیں ویسے گھٹ ای کڈھدے آں، آرڈر ہووے تے فیر کڈھ لئی دے آ۔ سالگرہ وا تیرے بھنوئیے دی۔ میرے بھنوئیے دی سالگرہ وا؟ آہو، میں تیری بھین۔ او میں آپے اوہنوں بھیج، توں میری کتھوں بھین ہو گئی؟ بھرا نہیں کہندی؟ توں گھروں رشتے داریاں کرن آنی آ یا کم کرن آنی آ؟ مینوں ایہہ دس دے صرف۔ تے تینوں میں بھاجی کہنی۔ توں مینوں بھاجی کیوں کہن ڈئی آ؟ تینوں میں کی کہواں؟ میں ہن او ریڑھی والیا۔ آہو۔ اوئے، اوئے توئے کر کے بلاواں۔ مینوں پکوڑیاں والا کہہ لا، توں مینوں چپس والا کہہ لا، بھائی چپس والیا، بھائی ٹکیاں والا کہہ لا مینوں۔ ہلا، ہلا، چل بھائی چپس والا ہے۔ ہاں، بھائی چپس والا کہہ لا۔ وی بھائی چپس والیا۔ ہاں۔ میرے نا بندے دی سالگرہ وا۔ اچھا۔ ہاں، تے مینوں سموسے نا آرڈر تے، یعنی کہ زیادہ ڈھیر سارے چاہیدے۔ کنے ڈھیر سارے؟ مطلب ڈھیری لا دیاں میں؟ کنے کو چاہیدے نیں؟ 50 چاہیدے نیں، 100 چاہیدا، 200؟ 150 سموسا لبھ جاؤگا۔ ہاں، ادھے چکن والے بناؤنے تے ادھے سبزیاں والے۔ چکن ویجیٹیبل والے تے اوہ اکٹھے مکس ای کرا لو۔ نہیں، نہیں۔ ہاں۔ ویجیٹیبل والے علیحدہ بنا دے، چکن والے علیحدہ بنا دے تے قیمے والے علیحدہ بنا دے۔ 150، 50 50 سارے بناؤنے آ۔ آہو۔ کدوں چاہیدے آ؟ ایہہ چاہیدے آ مینوں کل شام نوں۔ کل شام نوں؟ ہاں۔ قیمے والے تے نہیں لبھنے، کیوں؟ کیونکہ کل منگل آ۔ ہاں۔ تے ہن دکاناں نہیں، مینوں ایہہ تیری ذمہ داری اے، بھاویں منگل آ تے بھاویں بدھ آ، مینوں توں بنا کے دینے آ۔ ایس ٹائم ہن دکاناں تے گوشت وک وُک گیا دا وا، میں ریڑھی چھڈ کے تے نہیں جا سکدا۔ کل منگل آ، پرسوں بدھ آ۔ تے قیمہ تے لبھنا نہیں، اوہ تے فارغ کر۔ چکن والے بن جاؤ گے، اوہ تینوں میں بنا دوں گا، تے نال تینوں سبزی والے بنا دوں گا۔ تے چکن والے جیہڑے بنانے آ، اوہدے چ پوری پوری پٹ دی بوٹی ہووے، اس توں علاوہ بوٹی ہور ہووے۔ اوہ ایڈا سموسا ہوندا وا، ایڈا پٹ ہوندا وا، اوہدے چ پورا پٹ پینا وا؟ پہلاں مینوں ایہہ دس۔ نہیں بھائی، فیر مہمان اعتراض کردے آ، سانوں پٹ دی بوٹی نہیں دتی۔ تہاڈا ای وکھرا مہمان اے جیہڑا اعتراض سموسے چ کرن ڈیا کہ پٹ دی بوٹی نہیں آئی۔ ایہہ ویاہواں تے اعتراض ہوندا، سانوں پٹ دی بوٹی نہیں آئی۔ سالگرہ تے سالن نہیں پکانا کہ اک اک سموسے تے اک اک نان نال دینا وا؟ نہیں، سالگرہ تے بندہ خوش نہیں ہوندا؟ ویاہواں تے خوش ہوندا تے سالگرہ تے خوش۔ سالگرہ دے اُتے روٹی نہیں پکاؤنی، اوہدے وچ پٹ پٹ والا مرغا پکوا لئیں، اوہ دے دئیں اوہناں نوں۔ جے میں کہواں میں روٹی نہیں پکاندی، میں خالی سموسیاں تے ای ٹرکاؤنا وا فیر؟ تے فیر دوسرے پاسے اوہ سموسے جیہڑا پورا پٹ پاؤندا نا، اوہدے کول لے۔ میرے کول تے پورا پٹ نہیں اوہ پیندا، میرے کول تے جھٹا پٹ پیندا وا۔ جے جھٹا پٹ پواؤنا تے اوہ گل کر۔ تے توں پورا مرغا پا دے فیر، خالی پٹ۔ مرغا کتھوں پانے آ؟ فیر انج کر، توں مرغ پکوڑا کڈھا لا، پٹ پٹ میں سارے لے لواں گا، اوہ اوہناں نوں کر کے تے تینوں مرغ پکوڑا کڈھ دوں۔ ایہہ کر لا۔ مرغ پکوڑا؟ فیر پورا پورا پٹ وی لبھ جاؤ گا، پوری پوری چھاتی وی لبھ جاؤ گی، پوری پوری ونگز لبھ جاؤ گی۔ وے پورا مرغا، وے پراں سمیت توں بیسن چ پا کے تے تل دیں گا، ہیں؟ پاگل ہو گئی ایں یا میں پاگل آں، یا توں مینوں پاگل کرنا ای؟ گوشت لینا وا، اوہدا اینا اینا پیس کرانا وا، پٹ تے اوہ ویسن دے وچ نا، ویسن دے وچ تول کے نا، ایہہ سنگھی نہ جا، سنگھی جا، بُسی ہوئی جیہنوں سنگھن ڈئی۔ نہیں، تازی اے میں کہ۔ تے تازی گئی اے، ہنے تے میں توڑ کے لے آیا درختاں نالوں۔ ایہہ صحیح مصالحے مسولے پا کے بنائی اے؟ مصالحے ای پائے آ، ہور ایہدے چ میں ریت بجری پائی اے؟ آ لے، چپس وی بنا کے رکھے تے توں، ہیں؟ آہو۔ میں ہن تینوں سمجھاؤن ڈیا ہاں مرغ پکوڑا، تے توں گل وچ اوہدی شروع کر لئی میرے نال۔ میں کہیا بھکھ لگی سی نا، میں کہیا چل کھا لاں۔ آہ، بھکھ لگی تے کھا لے، جے کہویں تے میں تینوں پٹھے پُٹھے لیا دیاں، پٹھے پُٹھے وی کھا لے، ہے تے توں بکری ورگی گئی ایں۔ جے بہتا رجنا وا تے توڑی ونڈا پا دیاں تینوں۔ تینوں میں دسن ڈیا مرغ پکوڑا کڈھا لے تے توں اگوں نویاں کھیڈاں چ مینوں پا لیا، یا توں مینوں کھپاؤنا ای اے۔ مرغ پکوڑا کڈھا لے، اوہ اک اک پٹ، اک اک بوٹی ساریاں نوں آ جاؤ گی۔ آرڈر تینوں وڈا ای دینا۔ اوہ تینوں لبھے گا 1000 روپے دا کلو۔ آرڈر تینوں وڈا ای دینا سی۔ اوہ آرڈر مینوں پتا لگ گیا وڈے دا۔ ہن نہیں دینا۔ توں مینوں بکری بنا تا، ونڈا پاؤن ڈیا۔ میں تینوں بلی بنا دیاں؟ میں جادوگر واں ایتھے؟ بھئی گل کیتی اے، جدوں توں کہندا مینوں بھکھ لگی اے تے میں تینوں تاں گل کیتی۔ چٹنی کیہڑی رکھی اپنے کول؟ ایہہ کیچپ آ۔ کسے دا دل نہیں وی کردا کیچپ کھان توں۔ تے فیر اوہ آپاں دوسری چٹنی وی رکھی اے نا۔ چیک کرا ہاں ذرا مینوں چٹنی۔ آ لے، تینوں چیک کرا دینے آں۔ ایہہ آ لے۔ او ایدھر آ جا، ہتھ ماری جانی آ، ایدھر آ جا، پتا نہیں تیرے ہتھ تسلی نال نہیں۔ او گھیو چ نہ پا لئیں، ساڑ کے بہہ جائیں گی، فیر کہیں گی مینوں ریڑھی والے نے ساڑ دتا، ایدھر آ جا۔ وے ٹھنڈے گھیو چ تلی جانا۔ کنوں تلیا میں؟ آہ چپس چپس ٹھنڈے گھیو چ تلی جانا۔ تیرا میں دادا فوت ہویا، تل کے دفنایا میں؟ بھئی اوہ ہن ٹھنڈا ای ہونا، جدوں اوہدے چ کوئی شے نہیں پانی تے اگ بند ای کرنی۔ نہیں، گھیو اوہی چنگا ہوندا جیہڑا گرم رہوے 24 گھنٹے۔ کی توں منہ دھونا اوہدے نال؟ گرم نال منہ دھلدا وا؟ میک اپ لے جاؤ۔ تے سردیاں چ گرم پانی نال منہ نہیں دھوندی، سڑ جا تیرا منہ۔ تے ایسے واسطے اوہنوں اگ بجھا دتی اے، گیس کنی مہنگی ہو گئی اے۔ لے چیک کرا۔ آ وے، آہ چٹنی۔ او پینا تے پیاس لگی تینوں، اینوں تے اوہدے نال کھائی دا وا، توں پین لگ پئی۔ آ پین والے گاہک آئے، میں تے فیر گیا۔ جے توں چمچ نہیں دینا تے فیر پینی آ۔ اوئے اینوں اوہدے نال ٹکی نال کھا یا اوہدے نال کیچپ، اوہدے نال کھا اپنا چپس نال۔ کیہدے نال؟ چپس نال۔ لے، اوہ پتلی چٹنی آ، اوہناں نوں تے لگنی نہیں۔ پتلی کی، ہن تینوں میں مطلب ایہدے شلیش پا دیاں؟ لوکی دُدھ چ پانی پاندے، تسی چٹنی چ وی پائی جاندے۔ اوہ تے انج ای ہوندی اے نا چیز، لوک انج اُتے پا کے کھاندے نیں، پتلی ہوندی اے۔ دہی ویکھیا 240 روپے کلو آ۔ او تے دہی پاؤ نا وچ، پانی کیوں پاندے او؟ اوہ دہی دے وچ پانی پائی دا وا، فیر پتلی ہوندی اے۔ ہن دہی دے وچ ای چٹنی پا دیاں تینوں؟ ہائے وے، تسی تے اپنا چٹنی وی پانی والی ویچی جاندے او۔ توں میرے خیال 40 روپے دی کوئی شے نہیں لینی تے 10,000 دا میرا دماغ کھپا کے ٹر جانا۔ نہیں، تینوں آرڈر دینا وڈا۔ آرڈر میں ویکھ لیا تیرا وڈا، تینوں 150 سموسا دے۔ او تینوں میں کہہ دتا قیمے والا نہیں نکلنا کل۔ آہ مزیدار اے ویسے، ہیگی پانی والی۔ ایہہ لے لے کوئی 30 روپیاں دی پیک کر دیاں تینوں ایہہ؟ 30 دی پیک کر دے۔ 150 سموسا لینا تے نال توں آہ چھ گڑویاں ایہدیاں بنا کے دینیاں۔ تے چھ گڑویاں، نہانا تسی ایہدے نال؟ نہانا کاہتوں، سموسے لا کے نہیں کھانے؟ او سموسے تینوں میں کہیا وا قیمے والے نہیں نکلنے، ہاں۔ صرف نکلنے چکن والے تے ویجیٹیبل والے بس۔ قیمہ کل چھٹی اے، منگل بدھ چھٹی ہوندی اے گوشت دی۔ تینوں میں کہیا مرغ پکوڑا کڈھا لے، تیرے سموسیاں تیری واہ واہ ہو جائے کوئی رشتے داراں چ۔ تے جمعرات نوں بنا دے 50 سموسا۔ توں ایہہ کھا کے ویکھ، تینوں ایہدا مزہ نہ آیا تے فیر۔ نہیں، ایہہ میں ویرے، میں وڈے سموسے کھانی آں، چھوٹے میں کھاندی نہیں۔ او منہ تیرا چھوٹا، وڈا سموسا پھس جانا تیرے منہ چ۔ منہ یا تے وڈا ہووے نا، فیر بندے نوں سمجھ آندی وڈا سموسا۔ ایہہ پائیں تے سارا منہ چ ٹر جانی ٹکی۔ نہیں ویرے، ایہہ تے کھر جاندا وا منہ چ جا کے۔ کھر جاندا، لچھا وا کہ ٹشو دا بنایا میں؟ ایہہ چھوٹا سموسا وا، منہ چ جاندیاں کھر جاندا۔ ایہنوں سموسی کہی دا وا۔ کی کہی دا وا؟ ایہہ سموسی۔ اوہی سموسے دے گھر والی۔ اوہدی دھی وی ہو سکدی اے، گھر والی ضروری، اوہدی بھین وی ہو سکدی اے، اوہدی بھرجائی وی ہو سکدی، اوہدی ماں وی ہو سکدی اے۔ کہ مطلب جیہڑی چھوٹی سموسی اے، اوہدے گھر والی کی ہوئے گی؟ سموسے نے تیرے تے پرچہ کرا دینا۔ اوہدی دھی بھین پھڑی پھرنا توں۔ پھڑی پھرنا، بلکہ کھوائی جانا لوکاں نوں۔ میرے کول ہی اے، میں ہی کڈھنا وا، توں بے فکر ہو جا۔ ایہنوں ہی پی جانی، ہن دس کی کرنا وا؟ کڈھ 150 سموسا۔ نہیں نکلنا، چل جا اپنا کم کر توں۔ کیوں نہیں نکلنا؟ اوئے ایدھر آ جا۔ اوئے سلنڈر، اگ بالنا ایہدے نال میں، ایدھر ہو جا بی بی۔ ایہناں کی بالی دا؟ اگ اوہدے، اوہ کڑاہی دے تھلے۔ اچھا، اوہدے تھلے؟ آہو۔ تے چاہ پکا دوں میں ایہدے تے؟ توں گھروں چاہ پین آئی ایں؟ ہیں، سموسیاں نال چاہ چنگی لگدی، میں کہیا چاہ دا۔ جا بھج کے نا، ساس پین we پھڑ کے لیا تے ددھ پتی چینی وی لے آ۔ چل جا بھج کے۔ تے توں کاہدا ریڑھی والا؟ میں چاہ لائی ایتھے، چاہ ویکھی میرے کول؟ میں تینوں مشورہ دین ڈئی آں۔ مینوں مشورہ کور آ، تیرے جیہے مشورے نال محلے چ طلاقاں بہت ہوندیاں وا، جیہڑے توں مشورے دینی اے۔ ایہناں شیواں نال تے چاہ ہی چنگی لگدی اے نا۔ ایہناں نال سیون اپ وی چنگی لگدی اے، ایہدے نال سپرائٹ وی چنگی لگدی اے۔ نہیں، ہلکی ہلکی بارش ہو رہی ہووے، فیر ایہناں شیواں نال چاہ چنگی لگدی۔ ہن جدوں بارش ہوئی نا، توں اودوں آویں۔ چل نکل، شاباش۔ تے 150 سموسا؟ 150 سموسا تینوں میں کہہ دتا کہ کل چھٹی اے، قیمہ نہیں لبھنا۔ میں تے ویچدا ہی نہیں ویسے، تیرے وجہ توں کڈھنا سی، لیکن قیمہ ہی نہیں لبھنا تے میں کتھوں کڈھنا سی قیمے والا سموسا؟ پانی ٹھنڈا؟ پانی ٹھنڈا وا۔ پیا۔ آہ بھانڈے توں گندے ہی رکھے ویرے۔ اوہ نال نال کیہڑے؟ دھو کے رکھیا کر۔ اوہ تے کھا کے گیا ہونا کوئی، جدوں دی توں آئی توں کلپان ڈئی آ۔ لے پھڑ۔ ایہدے چ پٹرول پوانا کہ ایہہ چ وی کیچپ؟ اوئے ایہدے چ گیس ہی پینی اے، کیچپ پینی، کیچپ نال کدی اگ بلی اے؟ آ پھڑ۔ سچ، ایہہ چ تے گیس پیندی۔ اوئے آ پانی پی۔ چٹے منہ، میں کن چ پاؤنا وا کہ پینا وا اینا کو پانی؟ جڈی تیری صحت، اینا وی پی لیں بڑی گل آ، پی تے سہی۔ بس توں چھڈ دتا، کون ذمہ دار اے؟ پانی ضائع نہیں کریدا۔ تے پانی تے پیا وچ۔ او توں پی۔ ہائے ہائے، تینوں میں کنا کو پیا دیاں پانی، مینوں ایہہ دس دے۔ ایہہ ہتھ دھون والا نہیں ٹھنڈا پانی اے، ایویں میں تیرے اتے سٹ دینا، تدی تینوں میں تھوڑا دتا، نال ادھے نال ہتھ دھو کے ٹر جاندے نیں گاہک۔ ایہہ گلاس سارے پیندے ایہدے چ؟ آہو، ساریاں نے پینا، ہور کی ہونا؟ نہیں ویرے، کوئی دوسرا گلاس نہیں ہیگا؟ پلاسٹک دا دیاں تینوں؟ لے، پلاسٹک دا اللہ معاف کرے۔ صفائی والے دا پیا، اوہ لے، اوہدے چ پلا دینا۔ نہیں، کیہڑا؟ صفائی والا آندا نا ایتھے گلی چ جھاڑو پھیردا، اوہدے والا پیا وا، اوہ تینوں پیا دینا۔ لے، اوہ کیہڑا میرا کزن آ کہ بئی اوہدے گلاس چ توں مینوں پیا۔ اوہ لگنی تے توں اونجے دی پئی آ مینوں۔ صفائی کرن والی۔ او چل جا۔ اللہ معاف کرے۔ جا، نکل، نکل، شاباش۔ نکل کتھے؟ ہتھ اتھوں ہن نہ ماریں کسے شے چ، میں تینوں دس دتا ای۔ چل سیون اپ منگا لا۔ سیون اپ کیوں منگا لاں؟ 150 سموسے دا آرڈر دتا، میری سیون اپ۔ آرڈر ہویا ہی نہیں، آرڈر ہے ہی نہیں، کل چھٹی اے، قیمے والا نکلنا ہی نہیں۔ چلو شاباش، نکلو۔ نہیں تے سالگرہ ہن ریجیکٹ کر دیواں؟ کر، تیری اے، میری تے نہیں نا۔ میرے بندے دی، میری تے میں کی کراں اوہنوں؟ تیرے بندے نوں اگ لاؤنی میں؟ میرا رشتے دار آ؟ نہیں، ایہہ تیرا محلہ وا جتھے تیری ریڑھی کھڑی؟ آہو، میرا محلہ وا، محلہ وا۔ میں پھر ٹر کے ریڑھی لانا ایتھے، کدی اس محلے، کدی اس محلے۔ تیرا محلہ کیہڑا، میں اوتھے وی لے آنا۔ نیانے وی سارے تیرے آ؟ آہو، میرے ہی آ۔ چل۔ اللہ معاف کرے وے، تینوں ہور کوئی کم نہیں ایہناں توں علاوہ؟ تینوں ایہی لگن ڈئے، میرے ہی لگن ڈئے آ۔ اپنے بھاویں تیرے ایس توں بہتے ہون۔ نہیں، میرے تیرے تے انج لگا ہونا بکری سوئی اے، ٹاں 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 پھردے ہونے نیں۔ نہیں، میرے تے جھونگے چ صرف تن نیانے، اللہ معاف کرے، توں تاں پوری کرکٹ ٹیم تیار کیتی۔ اوہ وی بڑی اوکھے تینوں تن وی ہوئے ہونے آ۔ کی مطلب؟ صحت ہی نہیں نا اونج دی۔ صحت کیوں؟ چلو نکلو، مینوں کم کرن دیو، چلو۔ تے اپنا آرڈر تے لے لے۔ کوئی آرڈر نہیں ہیگا، میں لینا ہی نہیں۔ جدوں کل میں تینوں اگے کہہ دتا کہ قیمہ نہیں لبھنا تے فیر آرڈر کتھوں میں لے لاں تیرا؟ تاں فیر اپنے تینوں میں کہن ڈیا مرغ پکوڑا کڈھا لا، اوہ کڈھا لا۔ میں وی ریڑھی وی تیرے بوہے اگے لیا دیاں گا، اوتھے کڈھ دیاں گا تازہ تازہ لے کے تے گھر۔ ریڑھی لے آئیں یا نیانے ایتھے تے اوتھے چھڈ جائیں، ایہہ نہ نال لے کے آئیں، رش پے جاؤگا ساڈے گھر دے بوہے اگے۔ تیرے بوہے دل کرے تے 150 سموسے۔ اوہ تیرے اپنے اینے نکل آنے نیں، میرا سمجھ میں کتھے آ گیا میں، چڑیا گھر آ گیا۔ میرے جھونگے چوں۔ اوہ جھونگے چوں تن ہی ہونے، جھونگے چ ہی لبھے نا۔ ہاں، اوہ میں جا کے دسنا، میں کہنا تہاڈا ماموں ریڑھی لے کے آیا۔ او چل ماموں، میں پانی سٹنا ای اوتے، چل ایتھے چل، نکل جا۔